واپس آ جاؤ نانا پہ بلا دینی سغرا نے لکھیا بابا اپنی پردیسان دیاں نہ لے جو نہیں کری داؤ نیچے لکھیا پھوپھی زینب ذرا جلدی آیا آ جائے نیچے لکھے آئے نی سکینہ میں تینوں باجی دا خیال نہیں آدھا اب تے ویرہ میں چوس نہیں آئی نی تینوں کدے باجی سغرا دی یاد نہیں آئی جلدی کرے اکبر نو بیج دے نی میں بھی تو آٹے کھولے آ جاؤں تے نیچے لکھے اکبر ویرہ بے بینہ نالنج نہیں خریدا ٹوٹے مدینے اٹھل دیا وعدہ کی تاش کہ میں 6 مہینے بعد آگے لے جاواں گا بڑی عید دے دیاڑے بھی گزر گئے نہیں میں ویرہ ساریاں بہنا دے ویر مدینے ایسا میرا ویر اکبر نہیں آیا اکبر ذرا جلدی ہی آ جاؤ کہ نیچے لکھے مدینے ویروں نہیں آؤ کہ میں رات ویروں نہیں آؤ کہ نالے پکار دیا نے اکبر آیا کہ نہ سے کرے آیا کہ نہ آئی بین سکینہ کہ باج پراما سنجا لگے گا کہ تیرا شہر مدینہ والے دی سب آل کربل دے وچ کملی والے دی سب آل کربل دے وچ لکھیاں ازلی تحریران دے کم آ گئی مٹی کربل دی خاکیں شفا بن گئی جد تو روشن ضمیرات کم آ گئی کملی والے دی سب آل کربل دے وچ لکھیاں ازلی تحریران دے کم آ گئی شام والے سی ٹریا جدوں قافلہ اگے اگے سی سید دا سر جا رہا شام والے سی ٹریا جدوں قافلہ اگے اگے سی سید دا سر جا رہا اپنے پروار قیدین تقدار او دی راکھی اسیران دے کم آ گئی اپنے پریوار قیدین تقدار او دی راکھی اسیران دے کم آ گئی گھل کے مقتل دے ول دو میں لختے جگر کیا زینب نے تیرا خدایا شکر گھل کے مقتل دے ول دو میں لختے جگر کیا زینب نے تیرا خدایا شکر میری محنت دا اج مینوں ملے آ ثمر
میری اولاد ویراند کم آ گئی میری محنت دا اج مینوں ملے آسمر میری اولاد ویراند کم آ گئی اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات و باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ جمعۃ المبارک دی جمعۃ المبارک دی خطبات دے اندر آپ احباب واقع کربلا سماعت فرما رہے ہو اجدہ خطبہ جمعۃ المبارک حضرت سیدنا امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت دے سلسلہ شہید جدو شہید ہو جاوے دی شہادت دے بعد دی شہادت دے چرچے ہوندے امام حسین رضی اللہ تعالی عنہ کو شہید نے کہ جنہ دی شہادت تو بہت پہلے آپ دی شہادت دا چرچا بام عروج تے پہنچ گیا حضرت امام علی مقام رضی اللہ تعالی عنہ چونکہ شہید اعظم بھی نے سید الشہداء بھی نے 15 صدیاں دے قریب گزر گئے 1400 سال گزر چکے امت مصطفیٰ آج بھی امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی بارگاہ اپنی ارمغان نیاز پیش کر رہی کربلا دے میدان دے اندر امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے ایک ایک کر کے اپنے سارے رفقا نو شہید کرایا امام حسین رضی اللہ تعالی عنہ اپنے سارے رفقا نو جدو شہید کرا لیا اپنے خیمے دے اندر تشریف لے کے آئے تھے آپ نے دیکھا کہ ایک زین العابدین رضی اللہ تعالی عنہ تو سیوا کوئی بھی مرد خیمے چے نظری نہ آیا امام حسین رضی اللہ تعالی عنہ دا ہن ارادہ کہ میں آپ جاواں آپ نے جدو تیاری شروع کی تھی تے ساری اہل بیت اطہار دیاں عورتاں رسول عربی صلی اللہ علیہ وسلم دیاں بیٹیاں سرکار دا خون امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی ازواج پاک آپ دیاں بیٹیاں امام علی مقام رضی اللہ تعالی عنہ نو تیاری کر دیاں ویکھ رہی ہیں تو سکت غور کی تاوے کہ باپ جدوں گھروں ٹور دینے تے بیٹیاں اپنے باپ دے قریب ہو کے تے دیکھ دیاں میرے بابا تیار ہو دے تے بچیاں پوچھ دیاں بابا کتھے چلے ہو بابا جی کدوں آؤ گے بیٹیاں جوان ہون تے پوچھ دیاں بابا جان میں کیڑے کپڑے تیار کراں تسی کتھے تشریف لے کے جا رہے ہو یقیناً جدو امام حسین رضی اللہ تعالی عنہ بھی تیار ہوندے ہونگے میرے امام دی بیٹی بھی دیکھتی ہوئے گی بلکہ کتب تاریخ دے اندر مکالمہ بھی موجود ہے
امام حسین رضی اللہ تعالی عنہ جدو کربلا جاون واسطے تیار ہو رہے تھے ننی جی سکینہ قریب آئینا اپنے ٹھٹے پٹھے الفاظ نال اپنے بابا نو عرض کی تھی بابا تسی بھی موت دی تیاری پہ کرتے ہو امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے ارشاد فرمایا کہ بیٹی جدہ سارا ہیلہ ہی ختم ہو جائے جدے سارے ہیلے ختم ہو جامن جدے ساری نسل تباہ ہو جائے اور جدے سامنے ساری کائنات اجڑ جاوے انہیں موت دی تیاری ہی کرنی سیدہ سکینہ نے اس ویلے عرض کی تھی بابا منوں کے دے آسرے چھوڑ کے جا رہی ہو امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے آسمان والوکھیا تے فرمایا میں اللہ دے سپرد کر کے جا رہا ہوں امام حسین رضی اللہ تعالی عنہ دا جدوں اپنی تیاری دا ویلا آیا آپ نے اپنے سر اقدس تے اپنے نانا جان دی دستار رکھی جبہ پہنے حضرت امیر حمزہ دا اپنی کمر پٹکا بندیا حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ دا تلوار پکڑی حضرت مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ دی ذوالفقار وکھن والے حسین ایڈا سونا لگے انج لگے جی میں شب اسرا دا دولا معراج کرن چلے آئے کیونکہ جدو اپنے نانا ورگی دستار بن کے اپنی امی دے حجرے جو مدینہ نکل دا سی نا تو وکھن والے انج لگدا سی جو میں مکہ دیاں پہاڑیاں جو آمینہ دا چن پہ چڑھ دا ہے اج امام علی مقام رضی اللہ تعالی عنہ تیار ہو رہے سارے تو پہلے آپ حضرت بی بی شہربانو رضی اللہ تعالی عنہ دے کول تشریف لگے آئے آدھے خیمے چاہتے تھے آپ نے ارشاد فرمایا شہربانو تو ایران دے بادشاہ دی بیٹی ہیں تو ایران دی شہزادی ہیں تو میرے نال زندگی چ بڑی وفا نے بھائی میرے بچیاں دی مائیں مگر آج میرے کل سوائے موت دے کچھ نہیں میں تینوں اجازت دینا جے جانا چاہمیں تے اپنے ملک ایران بے شک واپس چلی جاؤ میں تیرے تے راضی ہوں اور اگر چاہمیں تے مدینہ طیبہ اپنی اولاد نو لے کے چلی جاؤ میں قیامت دن رسول عربی صلی اللہ علیہ وسلم کو تیری تے تیری اولاد دی شفاعت بھی کراواں گا اسی کٹھے جنت چ جاواں گے حضرت بی بی شہربانو رضی اللہ تعالی عنہ بڑے نازاں دی پلی سن شہزادی سن ایران دے شہنشاہ دی بیٹی سن پر اس ویلے جڑا حضرت بی بی شہربانو جواب دیتا اسلام دے متھے دا جومر بن گیا عرض کر دیا اللہ جو پالا ساری زندگی تو ہاڑے نال وفا کی دیئے آخری ویلے جدا تے نہ کرو اس ویلے بڑا پیارا جے جملہ بول کے کہنے لگیاں سونیا یہ کدے عورتہ دے جہاد فرض ہوندہ تے تیرے تو پہلے سونیا سی اپنی عورتہ جانا قربان کر دیں دیا اسا اپنے بچے کو ہاں دینے امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے تسلیاں دیتیاں حضرت بی بی شہربانو رضی اللہ تعالی عنہ نے امام حسین رضی اللہ تعالی عنہ نے اپنی بہن حضرت زینب نے پیار کیتا سر تے ہاتھ رکھ کے فرمان لگے زینب اس ماں دی بیٹی ہیں جس ماں دے دروازے تے جبریل بھی حیا دے نال کھڑا رہندا اے او دروازہ جتھے اللہ دے فرشتے بھی بغیر اجازت دم نہیں مارتے فرمایا تو اس رسول اللہ دی بیٹی دی بیٹی ہے جدہ فرشتے بھی حیا کر دے خطبہ دے کے تے خواتین نے فرمایا کہ اسلام دے اندر عورت اذان نہیں پڑھ سکتی عورت جماعت نہیں کرا سکتی عورت خطبہ نہیں دے سکتی تاکہ عورت دی آواز کسی غیر مرد کانے چ نہ پہ جاوے تو یہ اتنے نیک کم عورت نہیں کر سکتی عورت دی آہو فغان عورت دی آہو زاری عورت دی رون دی آواز دی شریعت کی میں اجازت دے سکتی ہے میرے بعد رویا جناب
اپنے سینے تے دو ہتھڑے نہ ماریا جے، سینے نہ پٹیا جے، کپڑے نہ پھاڑیا جے، آہو پھگان نہ کریا جے۔ آپ نے فرمایا کہ ساری زندگی وبشر الصابرین تے ان اللہ مع الصابرین دا ورد کر دیا رہا جے۔ سیدہ زینب فرما لگیاں ویرا جیڑی ماں دا دودھ پی کے تو جوان ہوئے نا، اسے ماں دا میں دودھ پیتا ہے۔ تو علی دا لال ہے تے میں بھی علی دی بیٹی ہوں۔ سونیا تو شہید ہو جا کے شہادت خطبے تیرے ممبرہ تے پڑے جان گے، تے میں علی دی بیٹی بھی انج دے پردے کر جاواں گی جتھے تیری شہادت دے خطبے پڑے جان گے، نال زینب دے پردے دے بھی خطبے پڑے آ جان گے۔ لوگ آکھیا کرن میں گے ممبر تے بیٹھ کے کہ حسین ورگا ویر کوئی نہیں تے زینب ورگی ہمشیر کوئی نہیں۔ ویرا تو حوصلے نہ لے جا، میں تیری زینب بہن تے وعدہ کرنی ہاں کہ مدینہ تو کربلا تک تو حسین سے، ہن کربلا تو مدینہ تک میں زینب حسین بن جاواں گی۔ حوصلے تے ہمت دا پہاڑ سیدہ زینب، جنہ موقعہ تے عورتاں وین کر دیا نا، انہاں موقعہ تے علی دی بیٹی سجدے پہ کر دے سی۔ سیدہ زینب رضی اللہ تعالی عنہا جنہوں ویران دا بھی غم تے پتران دے بھی غم تے بتیجیاں دے بھی غم، اور زینب جنہوں اتنے غم نے مگر پھر بھی ویروں حوصلہ دے رہی۔ سیدہ زینب نے دیکھا کہ امام حسین دی آنکھاں چ نکے نکے اتھرو نے، دامن پکڑ کے کہنے لگیاں ویرا تو کیوں رویں؟ زینب نے اپنے پتر قربان کیتے۔ سونیا تو تے پتر دین تو وارے نے، میں تا پتر ویر تو وارے نے، پھر بھی تو رویں تے میں تے تینوں سویر دا روندہ نہیں ویکھا، تو پترہ دی لاش تے بھی نہیں رویا، ہن کیوں روئیں؟ سینے لگا کے فرمان لگے میں نانا جی یاد آئی ہے، نانا یاد آئی ہے۔ سیدہ فرما دیا ویرا میں بھی دسنا کی یاد آئی ہے؟ امام علی مقام رو کے فرمان لگے جد میں راج نبی نو ہوئی، جد میں راج نبی نو ہوئی، جبریل براق لے آیا جد علی والے خیبر چلے، جبریل براق لے آیا جد علی والے خیبر چلے، نبی پاؤں نے آپ جڑایا، آج کوئی نہیں باغا پکڑن والا، جدوں وار حسین دا آیا، پھر خیمیاں وچوں نکلی زینب، اس برقع منہ پہ پایا، پکڑ رکاب گھوڑے دی آنکھیں، لے چڑی امڑی دیا جایا۔ فرما دیا رو نا، میں تیری بہن زینب تینوں ٹوراں گی۔ جڑا میرے تے تہاڈے تو اگلا زمانہ سی نا، پوچھو کسے بزرگ کو لو، ویر جدو دولہ بن کے گھوڑیاں تے بیٹھ دے سن تے بہنہ اپنے ویرانو شگنا دے گانے بن دیاں سن۔ اس بہن دی عظمت تو قربان جاواں جنہیں ویر نو شہادت دے گانے بن کے ٹوریا۔ فرما دیا ویرا تو حوصلے کر، بہن نے تھپکی دیتی تھی آکھیا ویرا تو حوصلے نہ جا۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ جدو خیمے جو باہر آئے نا، نوجوانوں اس ویلے میرے امام نے عجیب جیا منظر دیکھا، ایک شتر سوار آ رہے، تاریخ دیا کتابہ چ لکھیا کہ انہیں آ کے نہ تے لاشاں دا ڈھیر دیکھا نا، جدو ہر پاسے خون بکھریا، ٹکڑے انساناں دے، گھبرا کے امام حسین نو کہنے لگا کہ اتھے میرا دل گھبرا رہے، تے میں جلدی جلدی دسو حسین کتھے وے،
میرے امام نے انہوں فرمایا تو کیڑے حسین نے ملنا ہے؟ کہنے لگا او جڑا مدینے والا حسین ہے، اکھا چ اتھرواں دی کتار تے رو کے فرمان لگے کدے ہوندا سی مدینے والا، ہن تے قیامت تک کربلا والا حسین بن گیا ہے۔ انہیں آکھا جی میں حسین ملنا ہے۔ آپ نے فرمایا میرا ہی نام حسین ہے۔ وہ شتر زبار بول کے کہنے لگا تو حسین نہیں۔ امام علی مقام نے فرمایا میں ہی نبی دا پتر حسین کہنے لگا میں تے 6 مہینے پہلے حسین مدینے ویکھے آس اودی داڑھی دے ویکھے ایک وال بھی چٹا نہیں سی، تیری داڑھی تے وال بھی کالا نہیں۔ امام حسین نے انہوں پھڑ کے سینے نہ لگایا، فرمایا میں ہی حسین انہوں نال لے کے علی اکبر دی لاش تے ٹر گئی کہ پتر دی لاش والی اشارہ کر کے فرمان لگے، فرمایا دس جدا انج دا پتر دنیا تو ٹر جاوے اس باپ دے وال کالے کیویں رہ سکدے نہیں۔ انہیں حسین دے قدم پھڑ لے۔ امام نے فرمایا دس کون ہے کدھر آیا ہے؟ ہاتھ جوڑ کے کہنے لگا لجپالا میں مدینہ طیبہ دے قریب رہنا۔ آپ نے فرمایا دس میرے نانے دے مدینہ وکیال۔ انہیں عرض کی تھی لجپالا میں مدینہ تیرا پیغام لے کے آیا۔ فرمایا دس کدھر آیا ہے؟ کہنے لگا میں مدینہ دے قریب ایک گاؤں چ رہنا، میرا 6 مہینے دا پتر بیمار ہویا، میں مدینہ دوائی لینا آیا تے مدینہ دیاں گلیاں چ مینوں شام ہو گئی۔ خیال آیا جاندی ایوار نبی دے روضے تے سلام کر جاواں، میں نبی پاک دے روضے تے آیا، اندھیرا رات دا چھا گیا، میں ویکھیا ایک پردہ دار بچی ہے، انہیں نبی دی قبر نو کھلاوا ماریا تے رو کے پئی آکھدی ہے اے سب پردیسی وطنی آئے تمہیں اکبر مار مہارا وعدہ کر کے میرے بابل جایا میری لین نہ آیا سارا۔ کہنے لگا میں قریب جا کے پوچھا بچی تو کون ہے؟ کہنے لگی بے آنا والے آؤ بے میرے نیڑے نہ آیا میں سید زادی آؤ بے میں نبی دی دوتری آؤ بے میرے پردے دا خیال رکھنا میں عرض کی دی سید آؤ میں تیرے نانے دا غلام اے سیدہ روندیاں کیوں؟ فرمان لگیاں تے میں پردیسی عقید ساؤ کوئی لے آ جا کے میرے باپ دی خبر جاؤ کوئی لے آؤ میرے باپ دی خبر سغران مار گئی جے جدائی حسین دی۔ کہنے لگی میں حسین دی بیٹی ہاں، اج 6 مہینے گزر گئے میرا ویر اکبر وعدہ کر کے گیا کہ میں آ کے لے جاواں گا۔ عرض کی تھی سیدہ گل کی ہے؟ فرمان لگیاں میرے بابا کربلا بل گئے ہیں، جاؤ کوئی جا کے میرے بابا نو بلا کے لے آؤ کہ آکھو بابا سغرا پہ یاد کر دی ہے۔ عرض کی تھی سیدہ تیرے نانے دا غلام میرے لائق جڑی خدمت ہے اج میں کلمہ پڑھن دا حق ادا کراں۔ سیدہ سغرا میرے امام دی بیٹی نے خط دیتا تے نال ایک کپڑیاں دا تھیلا دیتا، فرمان لگیاں میرا خط کربلا لے جاؤ میرے بابا تے میرے ویر اکبر نو خط دے آکھی بابا سغرا یاد کر دیئے اکبر ذرا جلدی آ جاؤ۔ امام علی مقام روان لگی پہ او پردیسی نے عرض کی دی سیدہ دیا میں عرض کی دی سیدہ میں تیرے بابا نو پیغام دینا میرا 6 مہینے دا بچہ بیمار ہے، دعا کری میرے بیٹے نے اللہ شفا دے میں۔ 6 مہینے دی گل سن کے سغرا رویاں فرما دیا نے میرے
میرا ویر اصغر بھی 6 مہینے دے ہو گیا میں گاؤ اے میں کپڑے اصغر واسطے سیتے نہیں پر اپنے پتر لی لے جا اج میں کچھ نہیں دے سکتی پر قیامت نو نانے کو حوضے کوثر لے دیواں گی میرے بابا نو میرا خط دے کے آؤ انہیں عرض کی دی لجپالا اے میں تیری بیٹی سغرا دا خط لکھے آیا نوجوانوں کلیجہ پھٹ جاندہ امام علی مقام دے سینے جے پترہ دا غم بھی ہے اپنیاں بہنہ دا غم بھی ہے اپنے بیران دا غم بھی ہے اج بیٹی دا غم بھی آگیا ہے میرے امام نے جدو خط کھولے آؤ تے خط تے لکھے بابا سغرا بڑا یاد کر دیجئے بابا نانی فرما دیاں نے حضرتیوں میں سلمان نانی فرما دیاں نے حسین مدینے واپس آ جاؤ نانا پہ بلان دینی سغرا نے لکھیا بابا اپنیاں پردیسان دیاں نہ لے جو نہیں کری داؤ نیچے لکھیا پھوپھی زینب ذرا جلدی آیا آ جائے نیچے لکھے آئے نی سکینہ میں دنوں باجی دا خیال نہیں آدھا اب تے ویرہ میں چوس نہیں آئی نی دنوں کدے باجی سغرا دی یاد نہیں آئی جلدی کرے اکبر نو بیج دے نی میں بھی تو آٹے کھولے آ جاؤں تے نیچے لکھے اکبر ویرہ بے بینہ نالنج نہیں خریدا تے مدینے اٹھل دیا وعدہ کی تاس کہ میں 6 مہینے بعد آگے لے جاواں گا بڑی عید دے دیاڑے بھی گزر گئے نہیں میں ویرہ ساریاں بہناں دے ویر مدینے آئے سن میرا ویر اکبر نہیں آیا اکبر ذرا جلدی ہی آ جاؤ تے نیچے لکھے مدینے ویروں نہیں آؤ تے میں رات ویروں نہیں آؤ تے نالے پکار دیا نے اکبر آیا تے نایا سے کرے آیا تے نایا آئی بین سکینہ تے باج پراواں سنجا لگے دا اے تیرا شہر مدینہ میرے امام نے خط پڑھ کے چوم کے سینے نہ لگایا سارے خیمے والے آنو سیدہ سغرا دا خط سنایا خط لے کے کربلا دے میدان دے اندر آئے علی اکبر دے سینے سے خط رکھے آؤ تے رو کے فرما دے نے اٹھ پردے سن بین دیا ویرہ تینوں بین پہ یاد کر دیا اکبر دی لاش تڑپ گئی فرمایا جا جان والے آؤ میری سغرا نو کہہ دے میں بابا کہہ دینے ندیے کسے نو مدینے نہ بلائیں سارے مدینے والے دی گود چاراؤں پہ کر دینی نوجوانوں سارے خیمیاں چھ سغرا دا خط سن کے ایک کوہراؤں مچ گیا اے در اکبر اتے چل گئیاں اے ظلم دیاں شمشیراں اڈیاں چک چک اور راواں بیٹھے کہ خط نہیں گلیا ویراں سینے لگا کے فرمان لگے جو کچھ ہوندے ہون دے پرواہ نہیں اپنے آپ دی جو کچھ ہوندے ہون دے پرواہ نہیں اپنے آپ دی میں روایا نہ رواں کل رسول پاک دی فرمایا میں تے نانے دی گل رکھنا ہے تے نانے دی گل کربلا رکھنا ہے ایک ایک کر کے خیمے اچھ سارے نو ملے امام زین العابدین ایک روایت چاہندہ کہ 13 سال عمر ایک روایت چاہندہ میرے امام دے پتر دی 14 سال عمر سی اپنی اولادہ نہ پیار کرنے والے بخار دی شدت نہ جو 3 دن گزر گئے نے امام زین العابدین بار بار غشی دے دورے آ رہے بے ہوش ہو رہے چمڑے دا ایک پھٹیا پرانا بستر یہ دیتے امام زین العابدین لیٹے
امام آ کے نہ تے پتر دے اوپر لیٹ گئے، سینے تے لیٹ کے فرمایا اٹھ بابے دیے جانے، آخری باری بابا دے سینے لگ جا، بابا ٹور چلے۔ کربلا دے راوی نے لکھا ہے کہ امام زین العابدین دی آنکھ کھلی تے اپنے لڑ کھڑان دے قدمہ دے نال خیمے دے دروازے وال ٹر پے۔ میرے امام نے دوڑ کے جا کے پتر نو جفا ماریا تے بادویں چلے کے فرمایا بابا دیے جانے کتھے چلے ہیں؟ تے زین العابدین رو کے عرض کیتی میں اتھے چلے ہیں جتھے میرا ویر اکبر ٹر گیا ہے، میں چلے ہیں جتھے میرا چچا باس گیا ہے، بابا میں نہیں رہنا، میں بھی کربلا جانا ہے۔ میرے امام نے سینے لگا کے فرمایا نا زین العابدین پترا، تیرے تو محمد دی نسل ٹرنی ہے، پترا تیرے تو مصطفیٰ دی نسل ٹرنی ہے، تے پترا تیری تے واری کوئی نہیں۔ امام زین العابدین نے عرض کی تھی بابا جی میں سنا گیا کہ قیامت نو قاسم نے اپنے سینے دے پھٹ وکھا لینے نے، علی اکبر نے اپنے زخم کھا لینے نے، چچے عباس نے اپنے بازو کٹے وکھا لینے نے، نکے جے اصغر نے حلق دا تیر وکھا لینے، اور محمد نے اپنی جوانی لٹی وکھا لینی ہے۔ عرض کی تھی بابا میں دادی نو کی وکھاواں گا، سینے لگا کے فرمایا زین العابدین پترا جدوں تیراں دے نشان وکھان گئے تو پیراں دیاں زنجیراں دے نشان وکھا لیں، فرمایا پترا میں ٹر چلیا جدوں میرا گھوڑا خالی آنا ہے، سکینہ نے رونا ہے، او بابا بابا کرے گی، انہوں سینے لگا کے پیار کر لیں، تیرا کربلا جیسا پورا ہو جائے گا۔ فرمایا پترا میں چلیا آجا میرے سینے لگ جاؤ، میرے کھلیوں سغات لے لے جڑی میں نانے دی زبان چوس کے لئی ہے، قیامت تک سارے ولیاں نے تیرے سینے کھلے علی دا فیض لینا ہے۔ پتنو سینے لگا کے او فیض دیتا جڑا اج تک ولیاں دے سینے چ لگایا آ رہا ہے۔ اپنے پتنو فرمایا لیٹ جاؤ، امام زین العابدین کشید دورے آ گئے، میرے امام نکلن لگے تے خیمے دے دروازے چ پہنچے تے خیمے چ آواز آئی لجپالا تویاں نو امی دی قسم جے اجے نہ جایا دے۔ میرے امام خیمے دے اندر آئے، ویکھا بی بی رباب دی گودی دے اندر میرے امام دی 7 سال دی بیٹی سکینہ بے ہوش ہے۔ فرمایا میری سکینہ نو کی آیا ہے؟ عرض کی دی لجپالا توانو جاندیاں بیخ کے سکینہ بے ہوش ہو گئی، انہوں جاندی واری ہوش کرایا ہو جائے، سینے لگا کے فرمان لگے اٹھ بیٹی سکینہ، جاندی واری بابا بیخ لے، ساری زندگی بابا بابا کریں گی، نی بیٹی بابا نظری نہیں ہونے۔ سکینہ نو ہوش نہ آیا، پر شمر دی آواز آئی حسین خیمے چھپا رہا، میرے امام نے بیٹی نو زینب دی گوچ رکھے آؤ، فرمایا زینب میں چلے آؤ، میری سکینہ دا خیال رکھے آجے، میری سکینہ نو رون نہ دے آج، ہوش آیا دے آکے جے بابا سلام کہہ کے گئے نہیں، میرے امام سواری دے آکے بیٹھے، سواری نو مہمیز لگائی، سواری ٹر دی نہیں، جڑے بیلے دوسری مہمیز لگائی، سواری ٹر دی نہیں، جدو تیسری ایڑی ماری کہ فرمان لگے میں نو پتا ہے سبے دلاشا چک چکے تھک گیا ہے، پر میں وعدہ کرنا ہوں میرے بعد کوئی سوار نہیں آوے گا۔ میرے امام نے اینا فرمایا، وہ گھوڑا مڑ مڑ کے خیمے والے بیخ جائے، میرے امام نے جدو خیمے والے بیکھے آؤ، نوجوانوں سکینہ نو ہوش آگئے، وہ نبی دی پردہ دار بیٹی اپنے پردے دی اندر کھڑی آئی، تے نکی جی بچی نے اپنے ہاتھ خیمے چپار کھڑے نے، تے رو کے پہ آخ دیئے بابا اجے نہ جایا جے، بابا سکینہ مر جائے گی، رو کے کاری وے گھوڑے آؤ تے اجے نہ جاویں، تے میرا ویر اکبر گیا اجے نہیں آیا، میرا ویر قاسم گیا اجے نہیں آیا، میرا چچا عباس گیا نہیں آیا، میرے بابا نو لے کے نہ جاویں،
अजे रज के बाबा वेखी नहीं मेरे इमाम सवारी तू नीचे आए सकीना नु सीने न लगाया फरमाया नी सकीना निधि इंज नहीं करीदा सकीना निके निके हाथ जोड़ ले ते कहन लगी बाबा परदेसा विच लिया के ते धियां नाल भी इंज नहीं करीदा कहन लगी बाबा मैनू छड़ के ना जाया फरमाया सकीना रोना नी बेटी मैं पानी लेके आना सकीना जफा मार लिया कहन लगी बाबा ना जाया जे ना पानी बगैर रह सकनी मैं बाबा बगैर नहीं रह सकती इमाम ने फरमाया बेटी रोना कहन लगी बाबा मैनू छड़ के ना जाया जे मैं अबू किन्नों आखिया करांगी मैं मदीने किदे नाल जावांगी मैं किदे सीने ते सोया करांगी फरमाया नी सकीना अपनी अम्मी नाल सौ लई कहन लगी बाबा अम्मी नाल ते असगर सौंदा फरमाया नी सकीना ए मदीने दियां गल्लां ने नी करबला दे कानून बदल गए ने हुन तू अम्मी नाल सोया करेगी असगर कयामत तक मेरे नाल सोएगा अर्ज कर दिए बाबा इदां दी इबारत से आजे यतीम किन्नों आखदे ने फरमाया सकीना क्यों पूछनी है कहन लगी बाबा खैमे च सारे पे आखदे ने सकीना यतीम ओ चलिए फरमाया नी सकीना नी जिदा बाप मर जाए ओ बच्चा यतीम गई सकीना जफा मारे कहन लगी बाबा मैं यतीम ना करे आजे जेड़े बच्चे यतीम हो जाते हैं उते नगरां च बह के रोंदे ने जिन्हां दियां दे बाप मर जान उते दीवारां नाल लग के रोंदियां ने कहन लगी बाबा जिन्हां दियां दे बाप मर जान उते वीरां नूं मिलन आउंदियां ने मैं किथे जावांगी मेरा वीर भी कोई नहीं मेरे इमाम ने फरमाया ज़ैनब जरा बाहर आओ सकीना नु खैमे च ले जाओ किधरे आसमान फट के जमीन ते ना गिर जाए सैयदा ज़ैनब खिंच के सीने नाल उतारे आओ सकीना रो के कहन लगी फूफी अम्मा ठहर जा दो घड़ियां बाबा वेख लैन दे तेनू वीर नहीं लभना मैनू बाबा नहीं लभना कहन लगी शाला मरन ना ए वीर किसे दे ना होन निमानिया देना किस बैन जाओ वीर न कोई उसकी दुनिया को लेना नौजवानों एक बारी तसव्वुर ते करो तुसी सवेरे कम्मां ते जांदे हो ना ते बच्चे लत्तां नूं चिमटदे ने ते रोंदे ने ते साडे बच्चे नूं पता हुंदा शाम वेले बाबा आ जाना उस सकीना किवें रोई होवेगी जिन्नूं पता बाबा टुर गए ते आउणा कोई नहीं ओ किवें रोई होवेगी इमाम अली मुकाम दी एडी लाडली बेटी सी कि आपने अरबी दा एक शेर लिखिया उस शेर च इमाम अली मुकाम ने फरमाया सी कि जेड़े बेड़े विच रुबाब ते सकीना नजर ही ना आवे उस बेड़े विच आमद दा हुसैन दा दिल नहीं करदा एडी लाडली बेटी सी मैं अक्सर मिसाल देना पुत्र भी प्यो नाल प्यार करते हैं पर जेड़ा प्यार बेटियां करदियां ना बाप नाल वो पुत्रां दे नसीबां च नहीं है अद्धी रात वेले बाप घर आवे ते पुत्र सुते होंदे ते धीआं जागदियां होंदियां बाप दे दरवाजे खोल दिए अज भी कोई भाई अपनी बहन नूं झिड़क मारे ना ते बाप वडेरा पंजाब विच तड़प जांदा वो कहंदा खबरदार मेरी बेटी नूं कोई झिड़क ना मारे तुहाडा कुछ नहीं खांदी एदा प्यो अज जिंदा
سوچو اس ویلے تیاں دے پیواں دی ذات تے مان کتنے وددے ہون گے. تیاں دے مان ہی باپ ہوندے نے. اے اپنی بھابیاں تو ڈردے اپنے ویراں تو کچھ نہیں منگدیاں, اے بڈھے باپ تو منگ لیندیاں نے, کیونکہ انہاں نوں پتہ ہوندا کہ ویر انکار کر لیندے نے, باپ تیاں نوں نہ نہیں کردے. سیدہ سکینہ نوں پتہ سی میرے سارے ویر بھی ٹر گئے, ہن بابا بھی ٹر گیا. اپنی بیٹیاں نال پیار کرنے والے 7 سال دی بچی ہوئے تے پردیس وچ بیٹھی ہوئے لاڈاں دی پلی, تے جھیٹ ہاڑ دی تپ ہوئے تے تپ دی ریت ہوئے, 3 دن دی پیاس ہوئے تے انہیں اپنے ویراں دے ٹکڑے ہوندے ویکھے ہون. تے ہن بابا بھی جا رہے, پتہ نہیں سکینہ دے دل تے کی بیتی ہوئے گی. بس میں اینا کربلا دیا کتابہ چو پڑھے کہ میرے امام دا سر جدو یزید دے دربار چ پہنچے اسی نا, اس ویلے یزید نے شمر تو پوچھے اسی کہ تینوں حسین تے کدھر کربلا چ ترس نہیں آیا. تے شمر کہنے لگا ترس کیویں آوندا, میں ہویا جو شمر. مگر شمر کہنے لگا ہاں ایک موقع کربلا چ آیا, مینوں حسین تے ترس آیا. تے یزید نے پوچھا کیڑا ویلا, تے کہنے لگا جدو آخری ویلے حسین خیمے چوں نکلیا نا, تے میں ویکھیا کہ چھوٹی جی بچی نے حسین دیاں لتاں نوں جفا ماریا سی. تے بچی رو کے کہندی سی بابا جے تسی ٹر گئے تے سکینہ مر جائے گی. کربلا دی تاریخ دی کتب چ پڑھیا, امام علی مقام نے آخری گل زین سکینہ نو اے فرمائی سی, فرمایا بیٹی سکینہ کدے ٹھنڈا پانی پیا کریں تے بابے نو یاد کریا کریں, کدے زندگی چ ٹھنڈا پانی پیویں تے بابا نو یاد کری. امام علی مقام اپنی بیٹی سکینہ نو چھڑ کے جدو کربلا دے میدان چائے, اس طرح دا مقابلہ شیر خدا دے پتر نے کیتا کہ جیڑا بھی سامنے آؤندا ایک وار کر دینے تے 2 ٹکڑے ہی کر دیندے نے. پیاس ہوئے, اتنے غم بھی ہون, تے اس قدر جرت. عبداللہ بن عمار یزید دا فوجی کہندا میں انہیں غم سینے چ رکھ کے کسے بندے نو ایڈی جرت نہ لڑدا زندگی چ نہیں ویکھیا. کہندا جدھر حسین جاندے سن یزیدیاں دیا فوجاں دیا دوڑاں ہی لگ جاندیاں سن. جدو امام علی مقام نہر فرات دے کنارے تک پہنچ گئے نا, تے ابن سعد نے آکھیا کہ حسین نو پانی نہ پین دے آجے. انہیں پانی پیتا تے اج یزیدی گھر کوئی نہیں جاوے گا. ایک ظالم انہیں دور تو حضرت امام علی مقام نو نیزہ ماریا, وہ نیزہ آکے تے میرے امام دے دل دے مقام تے لگیا تے پار گزر گیا. ایک ظالم نے آپ دے چہرے تے تیر ماریا. امام حسین دیاں اکھا کے جدو اندھیرا چھایا نا, تے آپ اپنے گھوڑے تو جدو زمین وال تشریف لیام لگے, تے میں کتابہ چ پڑھیا ایڈا وفادار گھوڑا سی, زمین تے بیٹھ گیا کہ میرے سوار نو ڈگ دیا کدھر سٹ نہ لگ جاوے, سوار نو سٹ نہ لگے, گھوڑا بیٹھا. میرے امام علی مقام دا جدو سارا جسم مبارک تیرہ نہ چھلنی, تے شمر سینے تے آکے بیٹھ گیا. کہنے لگا کوئی حسین دا سر نہ اتارے, میں اتاراں گا. اس ظالم نے جدو خنجر رکھا نا میرے امام دی گردن ہوتے, امام نے فرمایا ٹھہر ظالمہ, ایک بار ذرا اپنے سینے تو کپڑا ہٹا. انہیں کپڑا ہٹایا تے میرے امام مسکرائے. کہنے لگا حسین ایک کیڑا موقع مسکران دا. فرمایا یقین اگے بھی بڑا سی پر ہون مزید پختہ ہو گیا, میرا نانا واقعی سچا نبی ہے. پوچھا کیوں؟ فرمایا نانا جان نے فرمایا سی کہ میں ویکھیا ایک چتکبر رنگ دا کتا, 2 رنگا کتا میری آل دے خون وچ منہ پیا مار دے. فرمایا میں تیرے سینے تو کپڑا ہٹا کے اس واسطے ویکھیا کہ میں ویکھیا تیرے سینے اتے داغ نے, سفید تے کالے داغ نے. تینوں پرس دی بیماری ہے جنہوں اسی پنجابی چ پھل بہری کہنے ہیں, پھل بہری دی بیماری ہے. تیرے جسم تے 2 طرح دے داغ نے, نانا واقعی سچا نبی ہے. فرمایا سی 2 رنگ دا کتا میری آل دے خون وچ منہ پیا مار دے. نوجوانوں ظالم نے خنجر چلایا تے امام علی مقام دا سر اقدستان تو جدا کر دیتا. اس ویلے کی بیتی سیدہ سکینہ تے زینب تے. آخری ویلے راوی لکھدا کہ میرے امام دا سر سجدے دی حالت وچ سی. آپ نے سر جھکا کے سبحان ربی الاعلیٰ پڑھیا. بڑے بڑے نمازی آئے, اسی جمعہ دی نماز پڑھن آیا, اسا گھر چلے جانا ہے, عصر پڑھ کے گھر چلے جانا ہے, مغرب پڑھن آنا ہے, گھر چلے جانا ہے, عشاء پڑھن آنا ہے, گھر چلے جانا ہے. خور تقدیر دا یہی فیصلہ سی کوئی انجدہ بھی نمازی ہوئے جڑا آوے پر گھر نہ جاوے. او اج بھی نماز دے بیچے قیامت نو کوئی شہید کسے حالت کوئی کسے حالت کوئی کسے حالت اٹھے گا. میرے نبی فرمایا ہر شہید اس حالت اٹھے گا جس حالت شہید ہویا. میرا حسین ادو بھی سجدے چ سی تے قیامت نو بھی سجدے چ اٹھے گا.
پتہ لگا حسین اج بھی سجدے ویچے کیونکہ او دی حالت ہی سجدہ سی میرے امام نے یہ بھی سبق دیتا کہ میرے نانے دیو غلاموں اصل حسینی اوے جڑا سجدہ کرے یزید پکا بے نمازی سی تے حسین مسجد نبی دا نمازی سی پتہ لگا جڑا بے نماز ہوئے او یزیدی کردار ادا کر رہے جڑا نمازی ہوئے او حسینی کردار ادا کر رہے یزید ظالم سی او لوگاں دے مال لٹ کے کھا رہا سی آج بھی جڑا کسے تے ظلم کرے پتہ لگیا کہ او یزیدی کردار ادا کر رہا خواہ نعرے حسین دے مارے او دا حسین نہ رشتہ نہیں اصل حسینی او جڑا نماز پڑھے اصل حسینی او جڑا دودھ وچ ملاوٹ پانی دی نہ کرے اصل حسینی او جڑا گھٹ نہ تولے اصل حسینی او جڑا سود نہ کھاوے اصل حسینی او جڑا اپنی زکاة دا خیال رکھے اصل حسینی او جڑا مصطفیٰ دے دین دی آبیاری واسطے کوششاں کرے اور اگر او دے جسم دے اندر کردار تے یزیدی ہوئے تے نعرے صرف حسین دے مارے میرے حسین نے دسیا دا حسین نال کوئی رشتہ نہیں اصل حسینی بنو کربلا دا ای پیغام ہے اصل حسینی بنو اللہ سانو امام حسین دے ذکر سن کے تے آپ دے کردار حسینی نو پناہ دی توفیق بھی عطا فرمائے